کے معافی مانگ لے عرض کی تھی یا اللہ جے کدی ماں ناراض ہو جائے اللہ نے فرمایا او دے بوے چلا جا جا کے معافی مانگ لے عرض کی تھی یا اللہ کدی باپ ناراض ہو جائے اللہ نے فرمایا او دے کول چلا جا جا کے معافی مانگ لے عرض کی تھی یا اللہ کدی دوست ناراض ہو جائے اللہ نے ارشاد فرمایا او دے بوے چلا جا جا کے معافی مانگ لے عرض کی تھی یا اللہ کوئی بھی ناراض ہو جائے او دے بوے چلا جا جا کے معافی مانگ لوا عرض کی تھی یا اللہ کدی تو ناراض ہو اللہ نے ارشاد فرمایا کوئی بھی ناراض ہو جائے قانون ایک کوئی عہدے کو چلا جا جا کے معافی مانگ لے عرض کی تھی یا اللہ کبھی تو ناراض ہو جائے میں اپنی جان تے ظلم کر بیٹھا میں گناہ کر لواں عرض کی تھی یا اللہ کے دے ڈراوا اللہ نے ارشاد فرمایا ولو انہم ظلموا انفسهم جاءوک فاستغفر اللہ اللہ نے فرمایا جدو میں ناراض ہو جاواں میرے یار محمد دے در تھے اللہ نے قانون بنا دیتا کوئی بھی ناراض ہے او دے کولو چلے جاؤ تے رب ناراض ہو جائے اللہ فرمایا میرے یار دے در تے آ جاؤ میں مثال دواں آج اسی تھانے دار کو کوئی بندہ چھڑان جائیے نا تھانے دار ساڑی گل نہ مننے تو پھر اسی کوئی چودری تلاش کرنے ہیں پنڈ دا چودری لے کے جانے ہیں وہ پنڈ دا چودری جا کے نا تھانے دار نے اگے سفارش پوندا ہے وہ تھانے دار چودری دی گل مان کے کہندا چلو جی تسی آئے ہو میں چھڑ دینا اللہ فرمایا جے معافی لینی ہوں بوے محمد دے اونا پوے گا جدو محمد سفارش کر دیں گے میں رب معاف کر دے وانگا جدو محمد سفارش آج لوگ کی کہندے تسی مدینے کیوں جان دے مگر میرے سیدی اعلیٰ حضرت رحمت اللہ علیہ جدے اترے جدیوں سدھا مدینے انہاں اے نہیں آکھا پہلے مکے جاواں نہیں جدیوں سدھا مدینے تے سیدی اعلیٰ حضرت عاشقانوں پیغام دے کے رہے دے رہے میں جدے نہیں پہلے مدینے جانا ہے نالے لوکھانوں دسنا ہے حاجیوں آؤ شہنشاہ کرو دا دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سیدی اعلیٰ حضرت جدے گے جدے اترے سدھا مدینے آج کوئی بھی بندہ جاوے عمرہ کرن نہیں جاوے نا عمرہ ہوندہ مکے تے سیدی اعلیٰ حضرت عاشقانوں پیغام دے گے ایدے آ جاؤ کیوں عشق جڑا نا عشق اے بڑا عجیب معاملہ کر دے ایک بڑے بزرگ گزرے نے اللہ دے ولی نے او مکے گئے نا حرم پاک دے وچ نا درود پاک پڑھی جا رہے نبی پاک دا نام لئی جا رہے مریدہ عرض کیتی لجپالا اے کعبہ ہے بیت اللہ ہے ایتھے رب دا نام لینا ہے تو تسی نبی پاک دا لئی جا رہے ہو آپ فرماندے میں عشق دے ویڑے کھلوتا اور جدو مدینے آئے نا مدینے آ کے رب دا نام لئی جان انہاں آکھیا جی ایتھے درود پڑھنا ہے فرمایا نہیں میں عشق دے ویڑے کھلوتا آپ نے فرمایا تانوں نہیں پتا عشق کہندا ہے یار دے اگے یار دا نام لئیے یار بڑا راضی ہوندا جے ہاں یار دے اگے یار دا نام لئیے یار بڑا راضی ہوندا ہے ایک اللہ دے ولی گزرے نے حضرت کبیر علی شاہ صاحب آپ فرماندے نے کہ میں عمرہ شریف کرن گیا تے ایک وڈیری جمائی ساڑھے نال سی حرم پاک دا چکر لگاوے تے چکر لگا کے نا حجر اسود دا اینج کر کے بوسا دے کے نا تے آکھے وڈیری سی نا کہندی ربا ایتھے ہی معاف کر دے چنگا رہ جائے گا حضرت کبیر علی شاہ صاحب فرمان لگے وہ حد ہو گئی او دے حرم پاک وچ کھلو کے تے انہیں کہندی ہے چنگا رہ جائے گا ایتھے ہی معاف کر دے انہیں 7 چکر پورے کیتے نا ہر چکر تے آکھے ربا ایتھے ہی معاف کر دے ایتھے ہی معاف کر دے حضرت کبیر علی شاہ صاحب فرمان دے میں مائنو کول بلا لیا تے پوچھیا میں کیڑی گل ہے انی دوروں تو آئی ہیں ایتھے آ کے رب نو تڑیاں پی لانی ہے کہن لگی نہیں میں تڑی نہیں لا رہی میں عشق دے ویڑے کھلوتی ہاں رب کے عرض کرنی ہاں یا اللہ ایتھی معاف کر دے نہیں تے میں مدینے ٹھر جانا ہے میں مدینے ٹھر جانا ہے تے ہر سنی ماں پتر دا ہر سنی دے پتر دا ہر سنی ماں دے پتر دی دل دی تمنا آئے گئی کہ سونے آئر بھی
عربیا ڈھولیا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا آجا باللیل زلفا تے بالی کھول دا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا سونیا سیدہ عربیا ڈھولیا بخش دے جے کوئی مول میں بولیا ہر سنی ماں دا پتر وہ یہی چاہتا ہے کہ نبی کریم علیہ السلام اپنے در دولت تے مینوں بلا لین میں نبی پاک دی سنہری جالیاں دے سامنے کھڑیاں ہو گے نبی پاک دے درود و سلام پڑھا وہ بڑے خوش نصیب نے یار کہ جڑے نبی پاک دے در دولت تے حاضری دے کے آندے نے آن شریف صاحب چلے نا انہاں نوں بھی پوچھ لو انہاں نے فلیٹ تے بہنا ہے ایک کوئی دل دی تمنا ہونی ہے ایک کوئی آواز دلوں آندی ہونی ہے تے انہاں نے کہہ دیا جانا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے نہیں یار انجنیر جھینے دا ٹھل لا کے ہتھانوں بلند کر کے عشق مصطفیٰ دی گرمی پیدا کر کے سارے رل کے پڑھو تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ جالی سینے نلاواں میں مدینے وچ رہن والے آ تیرے روزے نعرہ تکبیر کیونکہ ناتا جوڑ حضور دے نال اپنا ناتا جوڑ حضور دے نال اپنا جڑا کسے بھی قیمت دے ٹوٹدا نہیں دل دی تیاری اندر لا پوٹا عشق والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں تے جس گھر وچ ذکر حبیب ہوے تاکو اس مکان نو لٹدا نہیں تے پاویں کلی دا ککھ نہ رہے ناصر ساتھوں دامن حضور دا چھٹدا نہیں بھئی تاریخ دیا کتابہ دے اندر بہت پیارا نام حضرت علامہ مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ آپ دا بڑا حسین واقعہ تاریخ دیا کتابہ دے وچ علماء اکرام نے نقل فرمایا حضرت عبدالرحمن جامی ایڈے بڑے عاشق مدینہ عاشق رسول کہ دنے بھی نبی پاک دیا ناتا لکھنیاں رات بھی نبی پاک دیا ناتا لکھنیاں دنے بھی نبی پاک دی یاد تے رات بھی نبی پاک دی یاد مشہور زمانہ کلام لکھیا نسیمہ جانب بدہا گزر کن زی احوالم محمد را خبر کن گرامی قدر حضرات حضرت عبدالرحمن جامی اتنے بڑے عاشق مدینہ عاشق رسول کے ہر وقت دل چے تڑپ رہنی کہ میں نبی پاک دے در دولت حاضری دے کے آما ایک دن گھر بیٹھے سامنے ایک قافلہ گزریا حضرت عبدالرحمن جامی قافلے والے نے پوچھنے لگے کتے چلے ہو قافلے دا سردار کہنے لگا اسی مدینے چلے ہاں اسی مدینے دے مسافر ہاں حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ آپ دے دل دی تڑپ ہور ود گئی کیوں نہ ہوئے اس قافلے دے نال ممی مدینے چلا جاواں اللہ کرے جڑا سارے نال اچھی بولے سبحان اللہ او بھی مدینے ٹر جاوے بے حضرت عبدالرحمن جامی فرمان لگے کیوں نہ ہوئے ممی مدینہ ٹر جاواں دماغ کہنے لگا جامی نا پیسے کوئی نہیں دھن دولت کوئی نہیں تیرے کول تو کیویں جاویں گا مگر عشق کہنے لگا جامی روح پہلے مدینے دل پہلے مدینے اکھاں پہلے مدینے دھاڑی رہ گیا کھچ ترو کے نال لے جا جدوں بھی دماغ دا تے عشق دا پالا پیا نا تے عشق جت گیا ہے جدو بھی دماغ دا تے عشق دا پالا پیا ہے عشق جت گیا ہے دماغ اور سوچ ہر گئی ہے اسے واسطے بابا بلے شاہ فرما دے عشق کردا صدا اپنی مرضی دے کم نائے راہ بے خدا نا قرآن بے خدا جت
دس نہ کعبہ تھے نہ قربلا بے خدا جدو بھی دماغ دا عشق دا پینڈا انہاں دا مقابل ہویا ہے عشق جت گیا ہے عشق کہن لگا جلدی چال انہاں قافلے والے دے نال رل تے مدینے چلا جا حضرت جامی نے سامان پیک کیتا مدینے وال مسافر مدینے دے مسافر بن گئے سارا دن سفر کیتا ساری رات نہیں ادھی رات سفر کیتا ادھی رات دا ویلا ہویا نا قافلے دا سردار کہن لگا اج رات اساں ایتھے گزارنی بھئی ایک جگہ تے پڑاؤ کیتا حضرت عبد الرحمن جامی بیٹھ گئے سارے قافلے والے لیٹ گئے قافلے دا سردار بھی لیٹ گیا مگر عبد الرحمن جامی نہیں لیٹے بھئی انہوں نے نیند کدوں ہوندی ہے کہ جنہوں نے ماہی دی اڈیک ہوئے انہوں نے نیندہ نہیں ہوندی ہے جنہوں نے ماہی دی اڈیک ہوئے سارے قافلے والے سو گئے عبد الرحمن جامی نہیں سو رہے تو کون ہے دیوالی دے غلاموں ادھروں سارے قافلے والے سو گئے مگر علامہ عبد الرحمن جامی نہیں سوندے اے پتہ ہے انہوں میں جنہوں کسے ماہی دی اڈیک ہوئے جنہوں کسے پیارے دی اڈیک ہوئے ساری رات عبد الرحمن جامی نبی پاک دی یاد چھ بیٹھے رہے اے انہوں پتہ ہے جنہوں کسے دی اڈیک ہوئے او تو پھر بوا ہوا نل ہلے کنڈی ہوا نل بھی ہل جاوے انج لگ دے میرا یار آ گیا کنڈی ہوا نل بھی ہل جائے انج لگ دے میرا یار آ گیا ساری رات نبی دیا ناتھا پڑھ دے رہ گئے جڑے بلے ادھی رات دا ویلا ہویا قافلے دا سردار اٹھ کے بہ گیا تے قافلے والے نو کہن لگا قافلے والے ہو ساڈے وچ عبد الرحمن جامی ساڈے وچ عبد الرحمن جامی کون ہے عبد الرحمن جامی نے ہاتھ کھڑے کر لے کہن لگے قافلے دے سردارا میں عبد الرحمن جامی قافلے دا سردار کولے آیا کہن لگا عبد الرحمن جامی تھوڑی دیر پہلے میں لیٹیا سا میری قسمت دا ستارہ چمک گیا نبی پاک میری خواب اندر آئے نے میرے آقا نے ارشاد فرمایا سارے قافلے والے مدینے آ جان عبد الرحمن جامی مدینے نہ آیا وے ہر قافلے جو ہر ایک بندہ مدینے آ جاوے مگر عبد الرحمن جامی مدینے نہ آیا وے علامہ عبد الرحمن جامی دیا چیخاں نکل گئیاں تڑپ کے کہنے لگے قافلے دیا سردارا اے وجہ کی عبد الرحمن جامی دا تے عشق بڑا دیا دا ہر کوئی مدینے جا رہے ہیں میں مدینے نہیں جا سکتا قافلے دا سردار کہنے لگا نہیں جی تسی نہیں جا سکتے قافلے دے سردار نے قافلے وچوں جامی نو نکال دیتا ساری رات عبد الرحمن جامی روندے جڑے والے تہجد دا ویلا ہویا آپ نے قلم ہی اٹھایا کہ آپ نے تڑپ کے لکھیا نسیمہ جانی بے بتہا گزر کھنے نسیمہ جانی بے بتہا گزر کھنے سے احوالوں محمد را خبر کھنے سے احوالم محمد را خبر کن جی کہو تے ترجمہ کرا کے دیما ایسے گل دا سبحان اللہ تجھی فرمان دے کوئی نہیں پیتی جاندے ہو تو میں تانوں کی سنا کے جاواں بھئی اچھی بولو سبحان اللہ تے کسے عاشق نے دا ترجمہ انج کیتا ہے آکھیں سونے نو وائے نی جے تیرا گزر ہووے آکھیں سونے نو وائے نی جے تیرا گزر ہووے میں
مر کے میں نہیں مردا جے تیری نظر ہووے عبدالرحمان جامی ساری رات روندے رہے صبح دا ویلا ہویا سارا قافلہ اٹھ کے مدینے والے سفر شروع کر دیتا عبدالرحمان جامی نو نکال دیتا مگر عبدالرحمان جامی دا عشق کہنے لگا جامی آج مدینے نہ گیا کلیجہ پھٹ جاوے گا عبدالرحمان جامی قافلے والے آنے سامان جو چھپ گئے نال چھپ گئے تے قافلے دے سامان دے وچ نال جائی جا رہے اگلی رات دا ویلا ہویا نا تے قافلے دے سردار نو میرے آقا نے پھر دے عرض فرمائی میرے آقا قافلے دے سردار دی خواب اندرے آئے میرے آقا نے نشان فرمایا سارا قافلہ مدینے آ جاوے ہر بندہ مدینے آ جاوے کسے نو منع نہیں کیتا جانا مگر عبدالرحمان جامی مدینے نہ آوے کون ہے دے والی دے غلاموں کلیجہ پھٹ جانا ہے جڑے والے قافلے والے سارے اٹھ گئے قافلے دا سردار کہنے لگا ساڑھے پیچھے عبدالرحمان جامی کٹھے وے قافلے والے کہنے لگے انہوں پیچھے چھڑے آئے قافلے دا سردار کہنے لگا نہیں میرے آقا فرما دینے وہ ساڑھے اندر موجود ہے قافلے دی تلاشی لیتی گئی عبدالرحمان جامی قافلے دے سامان اندروں نکلے آئے قافلے دے سامان اندروں نکلے تے قافلے دا سردار کہنے لگا جامی تینوں سنیا نہیں جاتا نبی پاک پہ فرما دینے جامی مدینے نہ جامی مدینے نہ آیا وے جامی مدینے نہ آیا وے سارا قافلہ مدینے آ جاوے حضرت عبدالرحمان جامی نو قافلے والے نکال دیتا اگلی رات دا ویلا آیا سارے قافلے والے لیٹ گئے عبدالرحمان جامی انہاں دیاں بکریاں دے ریبڑ دے اندر آئی جا رہے اگلی رات دا ویلا آیا عبدالرحمان جامی پھر بھی قافلے دے وچ نال جا رہے تیسری رات دا ویلا آیا میرے آقا نے پھر قافلے دے سردار نو زیارت فرمائی میرے آقا خواب اندر تشریف لے کے آئے میرے آقا نے فرمایا قافلے دیا سردار آؤ تیرے نال جامی آ رہے ہیں جامی مدینے نہ آیا وے سارا قافلہ مدینے آ جاوے جامی مدینے نہ آیا وے جڑے بلے قافلے دی تلاشی لیتی گئی عبدالرحمان جامی بکریاں دے دے بڑے اندر نکلے آئے تے قافلے دا سردار کہنے لگا جامی تینوں سنیا نہیں جاتا میرے آقا فرما دینے سارا قافلہ مدینے آ جاوے جامی مدینے نہ آیا وے عبدالرحمان جامی دیا چیخا نکل گئی ہاتھ جوڑ کے کہنے لگے وے قافلے دے سردارا ذرا اے دس جاؤ سارا قافلہ مدینے جا رہے ہیں کسے نو منع نہیں کیتا جا رہے ہیں صحابہ مدینے گزر دیئے منع نہیں کیتا جانا پرندیوں مدینے گزر دینے منع نہیں کیتا جانا اے جامی دے عشقی بڑا لے کے آ رہے ہیں جامی مدینے کیوں نہیں جا سکتا عبدالرحمان جامی نے جڑے والے اسرار کیتا قافلے دا سردار کہنے لگا جامی آج 3 دن گزر گئے نے تیری وجہ تو میرے آقا میری خواب اندر آ رہے نے میرے آقا فرما دینے جامی مدینے نہ اور سارے مدینے آ جاؤ جامی مدینے نہ آیا وے عبدالرحمان جامی دیا چیخا نکل گئی عبدالرحمان جامی کہنے لگا قافلے دیا سردارہ وجہ کی یہ میں کیوں نہیں آ سکتا قافلے دا سردار کہنے لگا عبدالرحمان جامی میرے آقا فرما دینے سارے مدینے آ جاؤ جامی مدینے نہ آیا وے عرضی کی تھی کملی والے جامی مدینے کیوں نہ آیا وے میرے آقا نے فرمایا جامی بڑا عشق لے کے مدینے آ رہے ہیں وہ دے عشق دا عالم ہے اگر جامی مدینے آ گیا میں نو قبر چوئے اٹھ کے جامی نو سینے لوڑا پیجا جامی مدینے آ گیا
مینوں قبر چو اٹھ کے جامی دا استقبال تے جامی نو سینے لونا پہ جانا گرامی قدر ہو حضرات عشق ہوئے تے انج دا ہوئے تین دن سنا ملدا رہا مگر جامی کے اندر آجے مینوں وجہ نہیں پتہ لگی مینوں منع کیوں کیتا جا رہا ہے گرامی قدر حضرات میرا دل کر رہا میں اتھے پڑا صدا وسدا ربے تیرا دوارا یار سارے رل کے پڑھو صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں گزارا یا رسول اللہ کسے عبادت تھے اسے دولت تھے کسے نو ہے عبادت تھے سنی ماں دا پتر بولے گا سنیا مو بس تیرا سہارا جدہ مدینیوں لنگرے آگئے مل کے پڑے سنیا مو بس تیرا سہارا یا سنیا مو بس تیرا سہارا یا رسول اللہ او گرامی قدر جلدی میں ایک واقعہ تھاڑی سماعت دی نظر کراں اس تو بعد اختصار نال ختم کر کے اپنی حاضری مکمل کریے گرامی قدر حضرات ایک بہت بڑا سلطان گزرے حضرت سلطان نور الدین زنگی اتنا بڑا عاشق رسول کے رات جدو بھی سوندا ہے 10,000 مرتبہ نبی تے درود و سلام پڑھ کے سوندا ہے اتنا بڑا عاشق تے اپنے ملک دا بادشاہ حضرت سلطان نور الدین زنگی ایک دن رات نبی پاک دے درود و سلام پڑھیا پڑھ کے لیٹ گئے تے قسمت دا ستارہ چمک گیا میرے آقا خواب دے اندر تشریف لے کے آئے میرے آقا فرمایا میرے تو بعد نبوت ختم ہو گئی مگر مبشرات باقی رہن گے یعنی اچھے خواب میرے آقا کریم امت نو ہمیشہ نواز دے رہے یا کئیاں نو در تے بلا کے نواز دے رہے کئیاں نو او دے کول آ کے نواز جان دے رہے حضرت سلطان نور الدین زنگی دی خواب دے اندر نبی پاک تشریف لائے میرے آقا نے 2 چہرے دکھائے میرے آقا فرمایا سلطان آ 2 چہرے آ 2 بندے مینوں تنگ کر رہے نے سلطان تیرے نبی نو آ 2 بندے تنگ کر رہے نے حضرت سلطان نور الدین زنگی دیا چیخا نکل گئیاں اٹھے تے صدقہ تے خیرات کیتی تے سوچے کون ہو سکتا ہے جڑا میرے نبی نو تنگ کرے سارا دن قرآن پڑھیا درود و سلام پڑھیا اگلی رات دا ویلا آیا پھر سلطان نور الدین زنگی نو خواب اندر میرے آقا آئے میرے آقا نے 2 چہرے دکھائے میرے آقا سلطان میرے آقا نے فرمایا سلطان آ 2 بندے مینوں تیرے نبی نو تنگ پہ کر دینے سلطان نو اج بھی سمجھ نہیں آ رہی تیسری رات دا ویلا آیا میرے آقا نے پھر فرمایا سلطان تینوں میں پیا کہنا آ 2 بندے تیرے نبی نو تنگ پہ کر دینے سلطان نور الدین زنگی اٹھیا اپنی ساری سلطنت نو نال لیا فوجیاں نو نال لیا تو مدینہ طیبہ دا سفر شروع کر دیتا دمشق دا بادشاہ حضرت سلطان نور الدین زنگی تے مدینہ طیبہ دا سفر شروع کر دیتا تے کان ہے دے والی دے غلاموں میں کتابہ چ پڑھیا 21 دنہ دا سفر حضرت سلطان نور الدین زنگی نے 19 دنہ چ ختم کر لیا نہ دن آرام نہ رات آرام حضرت سلطان نور الدین زنگی 19 دنہ دے وچ مدینہ طیبہ پہنچے آیا مدینہ طیبہ آیا تے گورنر
گورنر دے نال ملاقات کی تے کہن لگا میں سارے مدینہ طیبہ والے دی دعوت کرنا چاہنا جڑے والے سارے مدینے والے کٹھے ہو گئے حضرت سلطان نور الدین زنگی نے سارے انو کھانا کھلایا جڑے والے سارے آنے کھانا کھا لیا حضرت سلطان نور الدین زنگی ادب دے نالے آکھن لگا میں نبی دے شہر والے آنو کچھ تحفے دے تحائف دینا چاہنا سارے لین بن کے آ جاؤ ان مدینے والے لین بن کے سارے مدینے والے حضرت سلطان نور الدین زنگی کو تحفے لینے آ رہے حضرت سلطان نے ہر بندے نو تحفے دیتے مگر او دو بندے نظری نہ آئے جڑے میرے آقا نو تنگ پہ کر دے او دو بندے نظری نہ آئے کہ جڑے میرے آقا نو تنگ کر دینے میرے آقا کریم دے غلام حضرت سلطان نور الدین زنگی پریشان ہو گیا مدینے دے گورنر نو کہن لگا ایتھے کوئی رہت نہیں گیا مدینے دے گورنر کہن لگا جی کوئی نہیں رہ گیا بندیاں دے بچو ایک بندہ کھڑا ہویا کہن لگا سلطان دو بندے رہ گئے او مدینے وچ رہن والے نہیں او عجمی نے عجم تو آئے نے او پتہ نہیں نبی پاک دے پرونے آنو پانی بھی پھلوں دے نے بڑے عاشق رسول نے انہوں نے جنت البقیع دے وچ ڈیرا لگایا ہے انہوں نے جنت البقیع وچ ڈیرا لگایا ہے حضرت سلطان نور الدین زنگی انہوں نے کول گئے انہوں نے خیمے دے وچ جڑے والے گئے کوئی بھی چیز انج دی نہ ملی کہ جنہ دے نال میرے آقا نو تکلیف دیتی جاوے حضرت سلطان نور الدین زنگی نے جڑے والے تلاشی لئی کوئی بھی چیز نظری نہ آئی جڑے والے انہاں دے چہرے ویکھے حضرت سلطان نور الدین زنگی نو پتہ لگ گیا اے او دو بندے نے جڑے میرے آقا نو تنگ پہ کر دے آؤ گرامی قدر حضرات سنی ماوا دے پترو اے کلیجہ پھٹ جانا ہے حضرت سلطان نور الدین زنگی نے جڑے بلے بیٹھے انہاں دے مسلے اٹھائے انہاں نے مسلیاں دے تھلے سرنگ بنائی ہے جڑی نبی پاک دے گنبد خضرا تک جانی ہے میرے آقا دے روزے تک جانی ہے انہاں یہودیاں نے جڑے بلے سرنگ کھودی سرنگ کھود کے نبی پاک دے در دولت تک لے کے جا رہے حضرت سلطان نور الدین زنگی نے جڑے بلے بیٹھے حضرت سلطان نے اپنی تلوار میں آنے چوبار نکالی تے نالے یہودیاں نو پوچھے اے دسو تے صحیح تہاڈا پلان کی ہے تسی کرنا کی چاہندے ہو او کہن لگے بادشاہ اسی عربی نہیں اسی عجمی ساڈا یہودیاں دا پلان سی کہ نبی پاک دا جسم اطہر ایتھوں لے کے اسا چلے جائیے تے بعد وچ مسلماناں نو کہاں گے جے تہاڈا نبی زندہ ہے تے دکھاؤ کتے کیونکہ جسم اطہر ساڈے کولے ہوے گا حضرت سلطان نور الدین زنگی دی چیخاں نکل گئیاں اکھاں وچ آنسو نے سارے مدینہ طیبہ والے رو رہے حضرت سلطان نور الدین زنگی نے تلوار نکال کے دونوں دے سر قلم کر دیتے تے نالے بادشاہ نے حکم دیتا جلدی کرو نبی پاک دے روزہ انور دے ارد گرد ایک خندق کھودو او دے وچ شیشہ پگھلا کے پا دیو جڑے والے خندق کھود دیتی گئی جڑے والے زمین دا پانی تھلو نظر آ گیا لوگاں نے شیشہ پگھلا کے لویا پگھلا کے او دے وچ پا دیتا ہن جڑے والے دیوار نما شکل اختیار کرے گئی تے نبی پاک دے روزے انور ور حضرت سلطان نور الدین زنگی دیکھ کے کہندے سونے مذاق دے نینا والے اے سلطان دنیا تے بڑے بڑے آئے نے پر کملی والے بڑی کرم نوازی کی تھی اس خدمت لی میں نو قبول کر لیا حضرت سلطان نور الدین زنگی نے ایک خندق کھو کے او دے وچ شیشہ پگھلا کے پا دیتا تے نالے عرض کردا کملی والے سلطان دمشق تو چل کے مدینہ طیبہ آیا ہے سونے پکے انتظام کر کے چلے آئے کملی والے اج تو بعد کوئی میرے نبی نو تنگ نہیں کرے حضرت
تے سلطان نور الدین زنگی نے او خندق پوری کر دی تھی انہیں کوئی بھی سرنگ کھود کے مدینہ طیبہ نہیں نبی پاک دے گنبد خضرا تک نہیں جا سکتا میں روایت چ پڑھیا میں کتاباں چ پڑھیا او جڑے والے خندق کھودی جا رہی انہوں نے نبی پاک دے روضہ انور تک لے کے چلے گئے نبی پاک دا پاؤں مبارک نظری آیا سلطان جڑے والے سرنگ بند کرن واسطے اندر گیا نبی پاک دے قدمہ مبارکہ لو بوسا دے کے آیا میرے آقا نے فرمایا سلطان جب میں تینوں نبی تیرا کہنا ماں قدم مبارک جڑا تینوں نظری آیا ہے اے میرے والوں تحفہ حضرت سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ آپ نے نبی پاک دے سر دی ساری تلاشی لے کے انہاں یہودیاں نو باہر نکال دیتا حضرت سلطان نور الدین زنگی سارے پکے انتظام کر کے اپنے دمشق شہر والے واپس جا رہے آؤ تے میرا وجدان جاندیا جاندیا کہندا ہوئے گا صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وزیدہ ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندہ غریبہ گزارا یا رسول اللہ حضرت سلطان نور الدین زنگی ایڈا پکا انتظام کر کے گیا آج تو بعد کوئی نبی پاک نو تنگ نہیں کرے گا کوئی رسول اللہ دی طرف کوئی رسول اللہ دی طرف غلط نگاہ نہیں اٹھائے گا گرامی قدر حضرات میں گل بیان کی تھی کہ نبی پاک دا قدم مبارک نظری آیا کچھ دیر پہلے نا پرانے عربی اس گل دی روایت کر دینے کہ نبی پاک دے روزے انور دے اندر نا ایک کبوتر چلا گیا تو اتھے جا کے نہ روٹی نہ پانی کچھ بھی نہ ملیا تو فوت ہو گیا وہ فوت ہویا کافی دن گزر گئے تے وہ پتہ ہے مردے دی سمیل آ جاندی ان کبوتر اندر مر گیا تو ان سارے عربی پریشان نے کہ کبوتر بار کے میں لے کے آئیے روزہ رسول دے اندر جان دی ہر کسی نو اجازت بھی نہیں تو کوئی جا بھی نہیں سکتا بھئی انہوں نے آپس سے مشورہ کیتا کیوں نہ ہوئے کوئی سیدہ دا پتر لے آئیے تے جڑا ہوئے بھی نہ بالغ او جدو آوے تو اس بچے نو اسی اندر بھیجیے وہ کبوتر چک کے لے آوے تو آج جڑی بدبو والا معاملہ ختم ہو جاوے ان سیدہ دا پتر نبی پاک دی آل سیدی آل حضرت فرمانے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانہ نور کا ہن حضرت سلطان نور الدین حضرت عربی جتنے بھی احباب سن انہوں نے سیدہ دا بچہ بلایا تے روزہ انور دے اندر بھیج دیتا انہیں کبوتر پھڑیا باہر آ گیا ہن سیدہ دا بچہ پتہ کی کہندے واللہ محمد حی صلی اللہ علیہ وسلم واللہ محمد حی وہ قسم چکے کہندے رب کعبہ دی قسم محمد عربی زندہ جے وہ جڑا روزے تے چلا گیا وہ کہندہ ہے اللہ دی قسم نبی پاک زندہ جے وہ جڑا روزے دے اندر چل گیا ہوں چھوٹا جا بچہ 5 سال دا تے عربیاں نے انہوں اندر بھیجیا وہ کبوتر لے پتہ لگیا ساڈا نبی کل بھی زندہ سی ساڈا نبی آج بھی زندہ ہے تے ساڈی یہ حاجتہ مرادہ دعاواں ساری سن دے نے نبی پاک دی بارگاہ دے دعائے کہ رب تعالیٰ اور رب تعالیٰ بھی ساڈی اس حاضرین قبول فرمائے سرکار بھی اپنی بارگاہ جے اے حاضرین قبول فرمان وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین